قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی شہنشاہی بادشاہی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات بابرکات واسطے۔ درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین خاتم النبیین رحمت للعالمین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ رب العالمین نے انسان نو اس دنیا تے مبعوث کیتا اور اینو دنیا دے اندر بھیجن دا اللہ نے مقصد اور غرض و غایت نو بھی بیان کر دیتا ہے۔ تھوڑا جا فرمایا وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اساں جنات تے انساناں نو پیدا فرمایا تے اپنی عبادت واسطے پیدا کیتا ہے۔ حق اے بندا ہے کہ انسان نو ہما وقت اللہ دا تابع دار بن کے رب العالمین دے قرآن دے مطابق اور مصطفیٰ دے فرمان دے مطابق اپنی زندگی نو گزارنا چاہیے۔ قرآن پاک دے اندر اللہ نے اپنے بندیاں نو مخاطب فرمایا اور مومنہ دیاں صفات نو اللہ نے بیان کیتا۔ فرمایا اینا مومنہ دی صفات بے اے اللہ تے ایمان بھی لے آئے نے، بنا دیکھے اینا ایمان لے آندے، اللہ دی جنت نو نہیں دیکھیا لیکن ایمان ہے، اللہ دی جہنم نو نہیں دیکھیا لیکن ایمان لے آئے نے، اور اے دے نال نال ایک اور بھی صفت اینا دے اندر پائی جاندی ہے۔ فرمایا وَيُقِيمُونَ الصَّلَاةَ، اے نماز بھی بولو نماز بھی پڑھ دینے، نماز بھی ادا کر دینے۔ رب العالمین نے اینا دی صفات نو بیان فرمایا۔ دعا فرماؤ اللہ سانو سارے آنو 5 وقت دا نمازی بنائے، اور جڑے نماز پڑھ دینے اور کتے خوش نصیب بندے نے۔ نبی علیہ السلام دا صحابی بیان کر دے، ایک دن جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے،
آپ دے اردا گرد آپ دے جانثار بیٹھے نے آپ فرماندے نے انہو ذکر الصلاۃ یوما فقال من حافظ علیہا کانت لہو نور وبرہان ونجات یوم القیامہ ومن لم یحافظ علیہما لم یکن لہو نورا ولا برہانا ولا نجاتا یوم القیامہ ما فرعون و حامان و ابی بن خلف اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے ایک دن آقا علیہ السلام تشریف فرمانے نبی دے صحابہ اردا گرد بیٹھے نہیں آقا فرماندے نے پتہ جے نہ کامیاب کون بندے نہیں اللہ دے نبی جی کون بندے جڑا کامیاب تے کامران ہو گیا ہے آقا فرماندے نے من لم یحافظ علیہما فرمایا دنیا دے اندر او بندہ کامیاب ہے جڑا بندہ 5 وقت دا نمازی بن گیا وے او بندہ کامیاب ہے جنہیں دنیا دے اندر رہ کے نماز دی حفاظت کر لئیے دنیا دے اندر رہ کے 5 وقت اللہ دے در تے آن والا ہے ادھر مؤذن اللہ اکبر دی صدا بلند کر دیں ادھر اچھے پاگاں والا اچھے نصیباں والا ہے اپنی دکان نو بند کر دیتے رب دے در دی طرف تر پیندہ ہے مؤذن آندہ اللہ اکبر اللہ اکبر لوگو اللہ ساریاں تو وڈا ہے اللہ ساریاں تو بڑا بے ادھر اللہ دیاں کبریائیاں بیان کر دیں اے اپنی دکان بند کر کے تے رب دے در تے جال جاندے ہیں جا کے رب العالمین دے سامنے کھڑا ہو جاندے ہیں اللہ دیاں تعریفاں کر دیں کدی مالک دیاں بزرگیاں بیان کر دیں کدی اللہ دیاں حمداں تے کدی مالک دیاں ثناواں بیان کر دیں تے آسمانہ تو آواز ہوندی ہے اے میرے بندے جی جی اللہ جی کی حکم ہے اے میرے بندیا اینیاں تعریفاں کیتیاں نہیں منگدا تو جا عطا میں کردہ جاواں گا رب العالمین فرما رہے نے جیڑا بندہ دنیا دے اندر رہ کے اس نماز دی حفاظت کردہ رہا ہے آقا فرماندے نے کانت لہو نور لوگوں کے آمد دا دن ہوئے گا جدو رب العالمین دی عدالت لگی ہوئے گی ہر پاس نفس و نفسی دا عالم ہوئے گا باپ اپنے بیٹے دے کم نہیں آئے گا میاں ماں اپنی بیٹی تو منہ پھیر دی نظر آئے گی جنہ ویران دے بلبوتے تے لوگان نال دشمنیاں کرنا ہے جنہ ویران دے بلبوتے تے لوگان دے نال فساد پیا کرنا ہے جو ویر اپنے ویران تو منہ پھیر جان گئے میرے پیغمبر فرماندے نے ایڈا مشکل دن ہوئے گا ایڈیاں پریشانیاں والا دن ہوئے گا کئی بد نصیب پاپی اپنے گوڑیاں تک پسینیاں دے اندر ڈبے ہون گئے اپنے گناہاں دی وجہ تو کئی بد نصیب پاپی اپنی ناف تک پسینیاں دے اندر ڈبے نظر ہون گئے اللہ دے پاک نبی جی انہاں دا قصور تے جرم کیے ہیں فرمایا او بندے نے جنہاں نے دنیا دے اندر رہ کے اللہ دی نہیں مننی دنیا دے اندر رہ کے اس نماز دی حفاظت نہیں کیتی اور جنہ نماز
دی حفاظت کر لئی قدم قدم تے اپنے رب نو منان دیاں کوششاں کیتیاں قدم قدم تے اللہ نو یاد کر دے رہے میرے آقا فرماندے نے او بندہ او دی مثال اسی طرح ہے مثل الذی ہے مثل الذی یذکر ربہ آقا فرماندے نے اس بندے دی مثال اسی طرح ہے جڑا بندہ اپنے رب نو یاد کردا ہے ہما وقت اپنے رب دے نال اپنا تعلق جوڑ لیندا ہے اسی طرح کہ جس طرح زندہ بندہ زندگی گزاردا ہے اس بندے دی مثال اسی طرح ہے جڑا بندہ دنیا دے اندر رہ کے اللہ نو یاد نہیں کردا ہے جس طرح زندہ لاش بن کے زندگی گزاردا ہے پیا ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نہیں فرمایا اس بندے دی نماز جنہیں دنیا دے اندر رہ کے پڑھی ہے اے دی نماز دے واسطے روشنی دا سبب بن جائے گی اے دی نماز دے واسطے حجت دلیل بن جائے گی اے دی نماز دے واسطے ذریعہ نجات دا سبب بن جائے گی میاں اچھے پاگا والے وہ لوگ نہیں جنہ دی نماز قیامت دے دن روشنی دا سبب بنے گی جنہ دی نماز نہ واسطے حجت دلیل بن جائے گی جنہ دی نماز نہ واسطے ذریعہ نجات بن جائے گی اور بد نصیب وہ بندے نے جنہ دی نماز نہ واسطے روشنی دا ذریعہ نہیں بنے گی انہ دی نماز نہ واسطے حجت دلیل نہیں بنے گی انہ واسطے ذریعہ نجات روشنی دا سبب نہیں بنے گی سونیا محبوب پھر اینا نل کی سلوک ہوئے گا میرے آقا فرماندے نے ما فرعون و حامان و ابی بن خلف اللہ دے بڑے بڑے دشمنہ دے نالے نانو کھڑیاں کیتا جائے گا میاں دیکھتے شہینا اس بد نصیب تو وڈا کون بے نصیب ہو سکتا ہے کیڑا بد نصیب تے پاپی ہو سکتا ہے جس بندے نو قیامت دے دن اللہ دے بڑے بڑے دشمنہ نال کھڑا کیتا جائیں اللہ دے بڑے بڑے مخالفین دے نال کھڑا کیتا جائیں میاں اس بندے واسطے ہیں سوائے ذلت تے رسوائی تے اور کوئی اور چیز نہیں ہوئے گی اور جڑے بندے دنیا دے اندر رہ کے اس نماز دی حفاظت کر دے رہن گے اس نماز نو پڑھ دے رہن گے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ انعم اللہ علیہم من النبیین والصدیقین اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نہیں لوگوں کے آمد دا دن ہوئے گا اللہ اس بندے نو نبیاں دا ساتھ عطا کر دے گا اس بندے نو صدیقین دا ساتھ مل جائے گا اس خوش نصیب نو اللہ صالحین دا ساتھ عطا فرما دے گا دعا کریا کر اللہ سانو میں اینا خوش نصیبہ دے اندر اللہ داخل فرما دے بے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے لوگوں قیامت دا دن ہوئے گا رب العالمین دی عدالت لگی ہے اللہ ذوالجلال والاکرام کئیاں نو جہنم دا آرڈر کر دے لگے ہیں کئی ایسے خوش نصیب ہون گے ہیں جنہ دے بارے حکم ہو جائے گا اینا نو اللہ دی جنت دے اندر لے جاؤ اینا نو جنتی باغاں دے اندر لے کے چلے جاؤ اللہ دے پیارے پیغمبر فرماندے نے جنتی جنت اندر چلے جان گے جہنمی جہنم دے اندر چلے جان گے اے رب دے جنتی مہمان جنت دے اندر بیٹھے نے تے دل اندر خیال آیا ہے عرشان دیا مالکا عرشان دیا خالقا ہے اللہ اسی جنت دے اندر آگئے ہیں اللہ تیریاں رحمتہ تے تیرے فضل نل جنت اندر پہنچ گیا ہیں تے جنتی بیٹھے بیٹھے آندے نے اللہ
جنت دے اندر میرا فلاں رشتہ دار نظر نہیں آندا ہے، کوئی آندا اللہ جنت اندر میرا سکا ویر نظر نہیں آندا ہے، کوئی آندا اللہ جنت دے اندر میرے محلے دا چودھری تے کونسلر نظر نہیں آ رہا ہے، اللہ جنت دے اندر میرے رشتہ دار نظر نہیں آ رہے ہیں۔ عرشہ تو آواز آندی ہے، اے میرے جنتی مہمانوں، میں رب نے انہاں نو جنت دے اندر آؤن ہی نہیں دیتا ہے۔ اللہ وجہ کی ہے؟ جنت دے اندر کیوں نہیں آئے؟ فرمایا تسی آپ ہی انہاں نو پوچھ لو انہاں دے جنت اندر نہ آؤن دی وجہ کی ہے۔ آقا فرماندے نے اللہ ذوالجلال والاکرام فرمان گے، اے میرے جنتی مہمانوں اے نانو پوچھو تے صحیح نہ کی وجہ، کس وجہ تو جنت اندر نہیں داخل ہوئے؟ تے جنتی مہمان دل اندر خیال کرن گے اللہ اینی دور جنت اینی دور جہنم، اللہ جنت دے اندر بیٹھے ہیں، ساڑی آواز جہنمیاں تک کس طرح پہنچے گی؟ تے آسمان دا رب آندہ ہوئے گا، اے میرے بندے ایک دنیا دار انسان دا اے تیار کیتا آلہ موبائل ایتھے بے کے لکھا میل دور تک گلا کر سکنا ہے، تے میں تے او ذات ہاں، او خالق ہاں، او مالک ہاں جنہیں اے آلہ بنان والے نو بھی ذہن عطا کیتا ہے، میں او رب العالمین ہاں۔ فرمایا جنتیو گل کرو میں تو آڈی آواز انہاں تک پہنچا دے مانگا، اور جنتی مہمان جنت دے اندر بیٹھے سوال کر دینے او جہنمیوں جہنم دے اندر کیوں سڑ دے ہو پے، جنت دے اندر کیوں نہیں آئے؟ تے جہنمی اپنا جرم بیان کر دینے، اپنا قصور پہ دس دینے۔ اللہ دا قرآن اعلان کر دے، اللہ فرمان دینے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت تو اعلان کر کے فرما دے ہوئے، اللہ فرماندے نے قالوا لم نکو من المصلین، آندے نے ساڑا قصور ایسی اسی نماز نہیں سا پڑھ دے، اسی نماز نہیں سا پڑھ دیں۔ قالوا لم نکو من المصلین، اسی نمازی نہیں سا نماز نہیں سا پڑھ دیں۔ ولم نکو نطعم المسکین، اسی مسکینہ نو کھانا نہیں سا کھلان دیں، اسی مسکینہ دے موہ چو کھو کے اپنے انہ دے موہ دے اندروں بھی رزق کھو لیا کر دیں، اسی نمازیاں دا ٹھٹھا کریا کر دیں، نمازیاں دا مذاق اڈایا کر دے۔ اے بڑا وڈا نمازی بنیا پھر دے، اپنے آپنو تہجد گزار آندے، اپنے آپنو بہت بڑا نمازی تسلیم پیا کر دے، تقوی دے اور پہاڑ، تقوی دا پہاڑ اور تقوی زہد دا پہاڑ بن کے لگا پھر دے۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے لوگوں قیامت دا دن ہوئے گا، جنتی جنت دے اندر جہنمی جہنم دے اندر، تے جہنمیاں نے اپنا قصور اور جرم بیان کیتا ہے کہ اسی دنیا دے اندر رہ کے نمازاں نہیں سا پڑھ دے، ایسے وجہ تو آج اسی اللہ دی جہنم دا بالن بن چکے ہیں۔ اور قرآن اعلان کر دے انہاں لوگاں نے جنہاں نے زندگی اپنی من مرضی دی گزاری، اللہ دے حکم دیاں حکم عدولیاں کر کے زندگی گزارنے والے، مالک دیاں قدم قدم تے نافرمانیاں کر کے زندگی نو گزاریا، اللہ ذوالجلال والاکرام فرمان گے اے میرے ہو فرشتے ہو انہاں ظالماں نو پکڑو اور اللہ دی جہنم دی طرف لے جاؤ، دعا کر اللہ ایسی ذلت اور ایسی رسوائی تو بچا کے رکھے۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر دے، اللہ فرمان دینے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت تو اعلان کر کے فرما دیو، اللہ فرمان دینے وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَىٰ جَهَنَّمَ زُمَرًا،
حتی اذا جاؤوها فتحت ابوابها وقال لهم خزنتها الم یأتکم رسل منکم یتلون علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم هذا قالوا بلی ولكن حقت کلمۃ العذاب علی الکافرین قیل ادخلوا ابواب جہنم قیل ادخلوا ابواب جہنم خالدین فیہا فلبئس مثوی المتکبرین۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نہیں لوگوں قیامت دا دن ہوئے گا، رب العالمین دی عدالت لگی ہوئے گی، اللہ دا دربار سجیا ہوئے گا، اللہ فرمان گے نہ ظالمانو پکڑو انہاں نو کسیڑ دیا ہویا جہنم دی طرف لے کے تر پاو، رب دے فرشتے انج زنجیراں دے اندر جکڑ لین گے تے لے کے اللہ دی جہنم دی طرف تر پین گے۔ اللہ دا قرآن اعلان کر دیں، اللہ فرماندے نے اذا القو فیہا سمعوا لہا تغیظا وزفیرا واذا القوا منہا مکانا ضیقا مقرنین دعوا ہنالک ثبورا لا تدعوا اليوم ثبورا واحدا وادعوا ثبوراً کثیراً۔ میرے آقا فرماندے نے اللہ دے فرشتے لے کے اند جہنم دی طرف تر پین گئے، رب دے فرشتیاں نے زنجیراں دے اندر جکڑیا ہویا ہے تے جہنم تو اجے بڑے ہی دور تے نظر آ رہے نہیں۔ اذا رأتهم من مکان بعید سمعوا لہا تغیظا وزفیرا، اجے جہنم تو بڑے دور نہیں، انہاں نو جہنم دی چیخو پکار سنا دیتی جائے گی، جہنم دے اندر چیخو پکار دیاں آوازاں انہاں دے کناں دے اندر پہ جان گیاں ہیں۔ اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نہیں جہنم دی آواز نہ دے کنہ دے اندر پہ جائے گی، اے بندے چیخاں پہ مار دے نہیں، اللہ دے سامنے ہے، اللہ دے سامنے گر گران دینے پہ ہیں۔ اللہ فرمان گے اینا ظالمانو پکڑو ہیں، این جہنم دی طرف لے کے چلے جاؤ ہیں۔ دوستہ ذرا بڑی محبت دے نال غور فرمانا ہے، ویکتے سے ہی نہ ہے او کیسا مشکل سما ہوئے گا ہے، کیسیاں پریشانی والیاں کڑیاں ہون گیاں ہیں۔ آقا فرمان دے نے رب دے فرشتے لے کے ہیں اینڈ چل دیاں اللہ دی جہنم دے دروازے تے پہنچ جان گئے ہیں تے جدو فرشتے جہنم دے دروازے تے پہنچن گئے ہیں اللہ فرمان دے نے حتی اذا جاؤوہا فتحت ابوابوہا تے جہنم دے دروازے کھول دیتے جان گئے ہیں، جہنم دے دروازے کھولے جان گئے ہیں۔ وقال لهم خزنتها تے جہنم تے مقرر کیتے اینا دروازیاں تے دربان جیڑے نہیں، اینا آن والیاں نل مزاق پریاں گلاں پہ کر دے نہیں، مزاق پریاں گلاں کر دینے پہ ہیں، اینا نو مزاق دے نال بلان دینے پہ ہیں۔ اللہ فرمان دینے علم یاتکم رسول منکم آن والے ہو دسو تے صحیح نہ ہے دنیا دے اندر تو آڈے کل کوئی اللہ دا رسول آیا یا نہ آیا ہے، دسو تے صحیح نہ دنیا دے اندر تو انو اللہ دا پیغام کسے نے سنایا یا نہ سنایا ہے، دسو تے صحیح نہ قرآن دیا ایتاں پڑھ کے ہیں دنیا دے اندر کسے نے سنایا یا نہ سنایا ہے۔ میاں دیکھتے صحیح نہ ہے اس وقت نادم ہون گئے ہیں، اس وقت پشیمان ہون گئے ہیں، اللہ سی سجے
سن دے کبے بار کٹ دین دے رہے اے نا علماء دا رات دن کم ہی وے اللہ دی جہنم تو ڈر جاؤں اللہ دے تابع دار بن جاؤں اللہ دے فرما بردار بن جاؤ عزت چاندے ہو تے اے دے اندر ہی عزت ملے گی اسی اینا دیاں سن دے بھی رہے سجے سن دے ستے کبے بار کٹ دین دے قرآن دا دجا مقام تے سننا ہی اللہ فرمان دے نے وَلَوْ تَرَا اِذِ الْمُجْرِمُونَ نَاكِسُوا رُؤُوسِهِمْ عِنْدَ رَبِّهِمْ رَبَّنَا أَبْصَرْنَا وَسَمِعْنَا فَارْجِعْنَا نَعْمَلْ صَالِحًا إِنَّا مُوقِنُونَ اس دن مجرم رو رو کے آکھن گے اللہ دے سامنے ترلے تے منتا پہ کرن گے ارشان دے ربا ایک وری دنیا دے اندر پیجتے صحیح نہیں اللہ دوبارہ پیجتے صحیح اسی تیری بھی بات نو مننا گے اللہ تیرے پیغمبر دی بات تے لبیک کہہ کے زندگی گزاران گے ساری زندگی اللہ دے رسول دے حکم دے مطابق گزار کے آمان گے اللہ ذوالجلال والاکرام فرمان دے نہیں جامع ترمذی دے اندر روایت موجود ہے اللہ فرمان دے نے دنیا دے اندر جان دا وقت ہی ختم ہو چکے آوے ہیں تینوں میں 80 سال 70 سال دی زندگی دیتی اس زندگی نو اپنی من مرضی دے نال گزارے آئیں اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نہیں اللہ دے فرشتے مذاق پریاں گلاں پہ کر یار بیٹھنا بار بار آن جان ختم کرو تھوڑی دیر دے بعد انشاءاللہ مدنی صاحب تشریف لے آن والے نے بڑے پیار دے نال آپ سب فرما رہے نے آگے نے آخری بات بڑے پیار دے نال سماعت فرماؤ تو انشاءاللہ حضرت مدنی صاحب دا خطاب شروع ہو جائے گا اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرمان دے نے اللہ دے فرشتے ہیں جدو اینا نل مزاق پریاں گلاں کرن گے ہیں علم یاتکم رسول منکم یتلون علیکم آیات ربکم وینذرونکم لقاء یومکم ھذا قالوا بلا ولکن حقت کلمۃ العذاب علی الکافرین اللہ کو دعا جو کو سنیا سنایا صحیح معنی دے اندر کتاب و سنت مطابق عمل کرنے دی توفیق عطا فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین توحید چینل یوٹیوب تو ڈاؤن لوڈ کر سکتے ہو جڑے دوست کرنا چاہن توحید چینل